ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ دے وچ تے بہت سارا پیار تے بہت ساری ریسپیکٹ جی۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ چشتی پائی جاندا ماشاءاللہ جی پٹھے تے اپنیاں 17 وا۔ کیوں چشتی، ایہہ 17 نوں نا ایہہ پٹھیاں تے نہ پھیریا کر۔ چل پراں وڑ۔ نہ یار، ایہہ نا پتا کی آ، پٹھے مٹھا کر دیندے آ۔ تے ایہہ ماشاءاللہ جی پٹھے اج پورے بھار نال میں کیہا کترے چودھری صاحب نے، ہیں علی صاحب؟ ہیوی۔ چشتی نے اوہ، جیویں نہیں ہندی فلماں دے وچ مسلم بنے ہوندے جیہڑے ویر بھرا اپنے، تے اوہناں کو ٹوپی تے اکھاں چ سرما تے گل چ تویت پایا ہویا وا۔ تے سیم نے آہ کیہڑی تارا کہ کی ایہہ؟ نیو والی، علی والی۔ کیہڑی نیو؟ علی کول نہیں لیاندے آنڈیاں واسطے؟ ہاں۔ اچھا، ایہہ کی کرن لگا واں؟ ایہنوں باہوبلی بنا دینا۔ امرندر باہوبلی۔ چاچے ہونے آئے آ۔ ہاں۔ تے کی کرن لگے، دس دے ذرا۔ نہیں، آپے دس دے۔ کرن لگے آ جی، ایہدا ویاہ کرنا سی۔ او دفع ہوئے۔ کوٹھے پاؤنے۔ منتی کرن لگے آ کوٹھیاں دی، وی بناؤنے جیہڑے آ تے ہے۔ لو جی، منتی شروع ہو گئی ایہناں دی۔ ترے چلو، ترے چلو۔ چلو ہن۔ چاچا ساڈا بیٹھا وا، آیا مہنا تے ہن بہہ گیا آرام نال۔ میری گل سن لو، ایہنوں ایہہ دسو۔ ہاں۔ وی میرے توں سوا ایہناں نے آہ چھت پاؤن لگیاں نے کی چن چڑھیا سی؟ کی؟ وی گاڈر پونجھے پئے۔ چاچا، ایہہ تیرے توں بنا۔ نہیں، اوہی گاڈر میں بنا کے گیا یا نہیں؟ بنا کے گیا واں۔ تے فیر؟ نہیں، ہن توں آ، جدوں ہن پاؤنے آ کوٹھے، تے تاں ہی تے تینوں سدیا وا۔ رولا تے آ سارا۔ آپاں ہی کرنا۔ آپاں ہی کرنا، گل تاں ایہہ آ۔ ایہہ ہون دی پئی آ ہن منتی تے اللہ رکھے خیر سکھ۔ چلو۔ او تولیہ لاہ نا اوتھوں۔ نہیں، اوہ تھوڑا جیہا باہر نوں ہوندا، فٹ the تاں نہیں ہیگا۔ او توں کہندا کیونکہ اوہ جیہڑا تہاڈی بھرتی آ۔ ہاں جی۔ تے کل ابا تیرا کہندا وی اوہ آپاں وار لا کے نا تھلے 13 دے۔ ہاں۔ اوہ بھرتی پاؤنی اے برابر کرنی۔ چاچا، مینوں تے آپ نہیں سمجھ آؤندی وی اوہ ہن واش روم اچا وا، اوہ تھاں اچی آ، اندر نیویں آ۔ تہاڈے سارے بوہے اچے کرنے پینے آ۔ بوہے کنے؟ دو آ ایہہ اندر۔ سارے بوہے اچے کر لو اتے۔ میں کہندا سی وی اتلیاں چھتاں پٹ کے نا ایہناں دیاں۔ آہو، اوہ وی اچیاں کر۔ اوہ تاں اچیاں کر، اوہ تے پٹنیاں ہی پٹنیاں نا۔ پٹنیاں، پٹنیاں، گاڈر جے پاؤنا وا۔ ہاں، گاڈر اس اندر تے پینا اک۔ آہو، تے نالے ٹیئر رنگ ہو جاؤگا۔ چلو، اوہ تاں ٹھیک آ۔ ہاں۔ پر فیر اچے کر لئیے، مٹی پاؤنی پینی آ۔ ایہہ کل کہندا سیگا۔ ہاں۔ میں کہیا فیر اوہ نال ہی اوہ اک اوہدے برابر ہو جاوے سطح جیہڑی آ آپاں ساری۔ آہو، آہ ہی نیم ہے نا جیہڑے آہ فرش فرش وا۔ ہاں، ہاں۔ ایہدی نیم بھر لئیے جتھے جتھے بھرنی آ۔ اتے نویاں لا دیو۔ مطلب کر کے اٹاں شٹاں ایتھے لا کے تے اتے مٹی سٹ دئیے۔ اتے مٹی سٹ دے، اتوں تاں چنائی لگ جوگی۔ ایہہ بھاویں گارے نال ہی بھر دئیے تھلیوں۔ نہیں، گارے نال فیر کاہتوں بھرنی چل جی؟ نہیں، نہیں، تینوں اک گل تہانوں دس دے۔ ہاں۔ گارا کچھ وی نہیں کہندا۔ ہاں۔ اوہ ہن اشرف دے اسیں اوہ بنایا ہے نا شیڈ جیہا۔ ہاں، ہاں۔ تھلیوں ساریاں نیاں گارے نال بھر کے، ہاں، اتوں چنائی سیمنٹ دی۔ اچھا۔ اوہ برانڈا بنیا دیکھیا؟ ہاں۔ اوہ 40 فٹ آ۔ چلو اوہ تاں صحیح آ، پر میں ہن ایہہ تاں فیر لما چوڑا نہیں کم ہو جاؤگا چاچا؟ نہیں، نہیں۔ ایہہ جدوں آپاں نیاں بھراں گے تے ایہہ اوہ، کیونکہ نیاں تے آلریڈی ایتھے ہیگیاں وا۔ یار، آپاں تھلے پٹنیاں۔ ہاں۔ ایتھوں اتوں، جیہڑے آ چار چار، دو، تن وار آؤ۔ ہاں۔ تے چار، پنج وار آؤ۔ پنج وار ہونے آ۔ تے اوہ تہاڈا ساری عمر دا رولا نبڑ جاؤگا۔ وی اوہ باتھ اچا تے ایدھرلا آہ اچا ہو گیا تے ایدھرلا آہ اچا ہو گیا۔ سدھا اندراں دے وچ وی کر دئیے، فیر اندر وی اچے کرنے پینے آپاں نوں پٹ کے۔ او یار، ایہہ ایداں نا چل جاؤگا جدوں کم۔ ہاں، ہاں۔ ایہدی چھت پٹاں گے، ہاں۔ پٹ کے ایہنوں اچا کر لواں گے۔ ایدھرلا جیہڑا اوہ چھت اوہ رکھ جان گے، ہاں۔ اوہ چھت پٹ کے آپاں آپ اچی کر دینی۔ ایہہ چاچا، تیرے حساب نال کنے کو دن لگنے آ جیہڑے ایہہ دن تقریباً، تقریباً؟ 20 دن لگنے۔ ٹوٹل سارے کم دے؟ سارے۔ کوٹھے کھڑے کر کے پلستر؟ پلستر نہیں کرنے اوہ کہندا۔ کیوں، پلستر کاہتوں نہیں کرنے؟ پتا نہیں اوہ کہندا۔ اوہ کرنے اوہناں نوں، توں تاں چھڈ دیو تسیں۔ کرنے، کرنے آ۔ آہو، پلستر تے کرنے، ہور اٹاں سوری رکھنیاں ہے۔ 5 دن ایس اندر نوں لگنے۔ ہاں۔ 2 دن لگنے آ باتھ نوں۔ اچھا۔ کنے ہو گئے؟ 6، 7۔ ہاں۔ تے 6-7 دن اوہ برانڈے نوں لگ جانے۔ اچھا۔ 15-16 دن اوہ لگنے، 15-16 دن چنائی نوں لگنے۔ مہینے دے وچ تیار ہو جو۔ پورا۔ ہاں۔ فیر باقی جیہڑا اندر والا کم آ، اوہ تے فیر نال دی نال۔ ویکھی جاؤگی۔ ہاں، ہاں۔ لو جی، چاچے ہوناں دیاں گلاں لمیاں وا، ہلے لگے ہوئے آ آپدے وچ نقشہ بنائی جاندے آ، وچ کدے کچھ نہ کچھ ایدھروں چھیڑ لیندے، ایدھروں بھرتی پا لئیے، ایدھروں پا لئیے۔ تے استاد جی وی اپنے آ گئے نیں ماشاءاللہ۔ استاد جی، کی حال اے؟ ٹھیک ہو جی؟ لو جی، بڑے استاد جی ویاہ ویکھ کے تے ہیں داڑھی کالی ہوئی ہوئی اے ماشاءاللہ۔ مہربانی۔ ہور ٹھیک ہو؟ واہ جی واہ۔ چاہ پی لئی استاد جی؟ چاہ پیائی اوئے؟ چاہ نہیں سانوں پیائی۔ استاد آئے جے ہن، ہنی تے موٹر سائیکل تے لتھا۔ اچھا ٹھیک اے، لیا چاہ۔ آپ چاہ کپ پھڑی پھردا ظالم انسان۔ یار مکھنی وی لئی پھردا۔ ایہہ کرنی اے۔ چودھری واسطے لیاندی۔ کیہدے واسطے؟ استاد نوں مکھنی کھوا کے گھوڑی تے چڑھا دینا۔ بس صحیح اے۔ دینا کرے گا چودھری۔ نہیں، ایہہ صحیح اے، مکھنی کھوا کے تے گھوڑی تے چاڑھ دینا۔ گھوڑی تے چاڑھ دینا۔ اوہ جیویں کہندا ہوندا 1122 والے وی سد لو، کیونکہ ایہہ ہے وی ایداں دی۔ تے تسیں آپدی ککڑی نوں دتا کچھ کہ نہیں دتا؟ ککڑی نوں، اوہ ٹیکا ٹوکا؟ گولی دتی آ۔ ہاں۔ ہن اک سیرپ ہیگا، اوہ دینا، اوہدے نال عین دانے تے ہو جائے گی۔ رولا کی بنیا اوہنوں؟ پتہ نہیں یار اوہنوں کی مسئلہ بنیا، کل اوہنے انڈا نہیں دتا۔ اچھا، کل انڈا نہیں دتا تے ہن اوہدے مگر پے گئے غریبنی دے تسیں۔ ہاں، بئی توں انڈا کیوں نہیں دتا؟ ہن اوہدا علاج کردے پئے آں۔ ہاں، ٹھیک اے۔ لو جی، سامان بن گیا اے۔ کی ایہہ ہلدی تے؟ ہلدی تے مکھنی ہیگی جی، آ گاں نوں دین لگے۔ کیوں؟ ایہدے نال یار اوہ ویکھ نا منہ جیہا نا پکیا ہویا تے جھگ جیہی ماردی پئی۔ ہاں۔ ایہہ چنگی ہوندی اے۔ چلو فیر دیو ایہنوں۔ ایدھر آ لگیا جی استاد جی لگام پاؤن تے ایدھر ماشاءاللہ جی آ دھیان نال ایہہ نا رسا کھول لو تاکہ نا کھچ کھچ نہ مارے۔ منہ واہوا ای یار ایہہ تاں گاں دا نا، میں تاں کہیا سی وی سوتر ہو گئی اے۔ ناساں پھڑ، ناساں ایہدیاں۔ بس، بس، نہیں بس۔ بس ٹھیک اے۔ دھیان نال ای، دھیان نال میرا ویر۔ ہاں، بس صحیح اے۔ بس، بس، ہن تاں سدھی ہو گئی اے۔ علی، اوہ تیرا کی نام آ؟ نیڑے ہو پتر، ایہہ فیصل۔ نیڑے رہ اوہدے۔ ناساں پھڑ لا علی دھیان نال، بس گل مک گئی۔ بس ٹھیک اے، بس ٹھیک اے۔ لو جی، آ وی نال دی نال ماشاءاللہ کری جاندے آ۔ استاد جی، کل وی دتا سی اسیں کڑیالا، پرسوں وی دتا سی۔ ہاں، آپ ای دے لیا سی جی۔ ایمبر پھر پھر کے آ گئی اے جی ماشاءاللہ۔ استاد نے بنھ تی آ تے استاد صاحب گئے آ مڑ۔ تے اج دکھن بڑا چلن لگ پیا، جیویں دکھن ای ہوندا نا ایہہ۔ آہو۔ تے چشتی ماشاءاللہ لگا ہویا پانی پیاؤن۔ چشتی، کل والے کبوتر دی دس فیر کی صورتحال بنی اے؟ کبوتر ساجی جت گیا جی۔ واہ، مبارکاں۔ خیر مبارکاں جی۔ علی نوں پے گئی پارٹی، کیونکہ علی دا کبوتر گیا جت۔ کنے روپے، پیسے مل گئے؟ پیسے ملے نیں، تن کبوتر ہیگے سی نا، آئے نیں۔ برابر پنجویں دن جتے؟ چھیویں دن۔ چھیویں دن بیٹھا جا کے۔ چھیویں دن برابر۔ آہو، کل اپنا وی بازی جتیا، اوہدی دس ماڑی جیہی یار۔ کل اپنا اڈا ایتھے بھینی لما ہویا پیا سی۔ اچھا۔ اوہ فیر اوہنوں میں سانبھیا سونبھیا جی۔ اچھا۔ ہن اگے نالوں بہتر ہیگا۔ کل آپے پہلی واری اڈیا تے اڈدا ای رہیا۔ آہو۔ اصل چ گرمی سی بہت زیادہ کل۔ تہانوں اودوں جیہڑا کبوتر وکھایا سی جیہدے نا پیراں دے اتے وال سی، اوہ سیم کہندا سی وی ایہہ وی اڈنا بڑا اے۔ اوہی گل ہوئی، ہلے اوہ کل بھائی اسیں رکھیا تے اوہ سویرے تڑکے بھائی نا اڈ پیا۔ جوں اڈیا، جوں اڈیا، کبوتر تقریباً نا کلا ای اڈدا رہیا تے ڈگیا کتے 12 ہے، 5-6 گھنٹے کلا اڈیا۔ تے ڈگا وی مودھا ہو کے۔ ڈگیا مودھا ہو کے۔ علی نے چکیا، چک کے ویکھیا ایہنے، اوہ تے ایہنوں لگا وی ایہہ گیا، لگا گیا، پر کبوتر ایہہ آ وی بچ گیا۔ کیوں علی صاحب؟ بچایا۔ علی نے بچایا بھائی، پلٹے پلٹے لوا کے تے بڑا ہے۔ 10 لکھ دی بازی میں وی ڈھاؤنی۔ کتھے؟ جیویں چشتی نے ککڑ لڑایا۔ 10 لکھیا؟ ہاں۔ نہیں، نہیں بھائی، بازی انشاءاللہ۔ چشتی نہ لاؤنی، چشتی دا۔ میں نہیں کہنا، میں بازی دے حق چ نہیں ہیگا ویسے، سو اس کر کے میں نہیں کہنا وی بازی چھڈو، تے باقی تسیں آپدا چھڈ لیو۔ لیکن ایہہ آ وی کبوتر شکر آ بچ گیا وا۔ بس اک نا ہن چیز آ، سپرا اپنی ہلے ٹھیک نہیں ہوندی پئی، تے اوہ ہن ویسے تھوڑی ٹھیک آ، لیکن کھاندی پیندی تھوڑا وا۔ جے اوہ کچھ دینے آ، الٹی کر دیندی آ، سو اوہ بڑا مسئلہ بنیا ہویا اک۔ تے آہ جیہڑی اپنی گاں وا، باقی ساریاں ماشاءاللہ گاواں اپنیاں فٹ ہو گئیاں وا۔ صرف ایہنوں منہ کھر دا جیہڑا مسئلہ آ رہیا نا، اوہ تھوڑا جیہا ہیگا وا۔ ڈیلی نا سومو جیل مار دئی دی ایہدے منہ دے وچ۔ سومو جیل مارن توں بعد ایہنوں ایہہ کھا پی لیندی آ، رج جاندی آ، لیکن منہ چلاؤندی آ۔ ددھ گھٹا گئی آ، ددھ کافی زیادہ گھٹا گئی آ، کیونکہ فیر پشو جیہڑا وا اوہ تھوڑا جیہا کردا وا، کی کہندے ہوندے آ وی، اثر تے فیر ظاہری گل آ بیماری دا ہوندا ای آ۔ سو ایس کر کے چلو باقی اللہ رکھے خیر سکھ، ایہہ ہو ای جائے گی ٹھیک شام تک۔ ایہہ آہ کبوتر اے جیہڑا کل اڈدا رہیا وا، 6 گھنٹے اڈیا آ، تے ہن ایہہ فٹ آ، کل ایہہ مرن والا سی۔ ہیں اوئے پرواز، وے پرواز۔ ہن پرواز دانے تے جی۔ پرواز مینوں لگدا فیر اڈوگا۔ ہیں بئی؟ نہیں، جیہڑی کل پرواز نال ہوئی اے نا، ہاں۔ پرواز تاں گڑائے ہو گیا اے۔ اوہ سوار وی آہندے نیں کہ مر جانا، میں کہیا ہن نہیں مردا اے۔ نہیں، نہیں، نہیں کتے وی جاندا۔ ہیں بھائی، جانا تے نہیں؟ ہیلو۔ نہیں، کبری نہیں ہلدی اج فیر۔ کبری دا کل ای کم ہو گیا۔ ہاں، پا دے پٹھے فیر میں ایمبر نوں۔ لو جی، ٹیکا لگن لگا وا۔ بسم اللہ۔ اچھا، بس۔ بس، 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 بس۔ لگ گیا۔ بس، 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 بس۔ لگ گیا، لگ گیا، لگ گیا، لگ گیا، سوہنیا، لگ گیا۔ مل دے، مل دے۔ بس۔ یار، ایہدی حالت نا ٹھیک آ تھوڑی ہن، بس نا الٹی والا انجیکشن لایا وا بئی ایہہ الٹی نہ کرے۔ تے کچھ کھاؤگی۔ ہاں، کچھ کھاؤگی، ہن کھوانے آں۔ تردی پھردی ہے ای، کھاندی۔ بس بچے، بس سوہنیا، بس کچھ نہیں ہویا۔ بس۔ ایہہ انشاءاللہ ہن نا ادھے گھنٹے بعد ایہنوں کچھ کھوانے آں۔ جانوراں دی حالتاں کچھ اس طرح دیاں چلدیاں پئیاں اج کل، پتہ نہیں کی موسم ایداں دا۔ بیماریاں آئیاں۔ ہیں؟ بیماریاں آئیاں۔ بیماریاں آئیاں ہوئیاں نا۔ سو اس کر کے چلو اللہ رکھے خیر سکھ۔ ادھے گھنٹے بعد ایہنوں پیونے آں ددھ وی ہن۔ ہن جیکر پئی رہو، پکھا جھڑدا وا۔ ہاں۔ گرمی نہ لگے۔ لو جی، کہندے آ کہ کسے بندے نوں جدوں کسے جانور نال یا بندیاں نال لگاؤ ہو جاوے نا، تاں فیر کی کہندے ہوندے آ کہ جے کسے بندے کول ٹائم نہ وی ہووے تے اوہ بہتا دین لگ جاندا۔ استاد اج دوجی واری آ گیا دن دے وچ۔ استاد جی سناؤ، کی حال آ؟ جی الحمدللہ۔ تے استاد جی سناؤ، کی رپورٹ اے ایمبر دی؟ ہن انشاءاللہ تعالیٰ 2-4 دن دے وچ وچ، ہاں ہاں، تسی بے شک جتھے مرضی ویڈیو سینڈ کرنے ہو، کر سکدے ہو۔ اچھا۔ انشاءاللہ۔ ہو جوگی فٹ؟ انشاءاللہ۔ لو جی، پسینے پسونے پورے کڈھا تے دوجی واری دن دے وچ۔ پہلاں سویرے کڈھائے آ تے ہن ایس ٹائم۔ سویر والی میں ویڈیو لائی نہیں نال، تے آہ جیہڑیاں ویڈیو آ ہن بنیاں وا۔ میں چال ہلکی ہلکی ویکھی، کڈھن لگ پئی ماشاءاللہ۔ ایہہ پیر رکھنا، تمیز، ایہہ سارا کچھ آ جاوے۔ جی، آہستے آہستے اپنا بچہ ہووے تے ساڈے کول نہیں قابو ہوندا، اسی استاداں نوں پیش کرنے آں۔ صحیح گل آ۔ سکول دے وچ۔ سکول چ۔ باپ اسی آں، لیکن ساڈے کولوں کور نہیں ہوندا۔ ہاں۔ تے اک بے زبان ہے، ہاں۔ ایہنوں نکا نکا سمجھا کے اک اک سٹیپ۔ ہاں ہاں۔ پہلے کوشش کری دی ہے لگام دے کے، پیار کری دا، فیر تھوڑا تھوڑا ٹور کے، ہاں جی۔ فیر اگے نواں نواں اوہناں نوں کم دسی دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اس واسطے جانور ہے تے مہینے دو دے وچ اسی تیار کر لئیے تے بڑی گل ہے۔ بڑی گل ہے ساڈی۔ ایہہ اچیومنٹ آ ساڈے واسطے۔ لیکن ایہہ آ وی ہن تمیز دے وچ آؤن لگ پئی آ۔ انشاءاللہ۔ جیویں ہن کھڑوندی اے نا، ایداں کھڑوندی نہیں سی۔ ایہہ تاں بڑا مشکل ہتھ لان دیندی سی متھے تے۔ ہاں، ہاں۔ الحمدللہ ہن ہو گئی آ تھوڑی جیہی، تھوڑا تھوڑا جھاکا لتھ گیا۔ انشاءاللہ۔ لے ساڈے کول آ جاداں جوداں چ ہتھ تے پھیر لئیدا سی، ہلے متھے والے نے آ والاں نوں ہتھ نہیں سی لاؤن دیندی سانوں۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ نہیں، نہیں، ہو جائے گی۔ جلدی جلدی۔ بھائی جی، استاد دے ہتھ لگے ہوئیے، اوہ کی کہندے ہوندے آ، تے بڑے بڑے وڈے وڈے سدھے ہو جاندے آ۔ انشاءاللہ۔ ایہہ تاں شے ای کوئی نہیں گی۔ انشاءاللہ۔ سو میں ہن ویڈیو لاؤن لگا، تسی چیک کریو کہ پہلے نالوں کنا تہانوں فرق لگا۔ تسی کمنٹ وی آپدا لازمی کرنا وا۔ میں لاؤنا ویڈیو، ذرا تھلے چیک کریو۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ہلکا ہلکا سمجھ آؤن لگ پیا ایہنوں، ایمبر نوں، ہیں۔ ہیں، شاباش، شاباش۔ چل، چل سوہنے، چل، شاباش۔ بس۔ اک نا بڑی جیویں کہندے نا بیڈ نیوز آ، اک بندہ آپدی زور لاوے، جدوجہد کرے تاں تسی کسے چیز نوں، کسے انسان نوں، کسے جانور نوں فیر وی نہ بچا سکو، تاں ظاہری گل آ افسوس یا دکھ لازمی ہوندا۔ تے جیویں اپنی سپرا دا واہوا کیئر وی کرن دی کوشش کیتی آ، انجیکشن وی لگائے اوہدے، چوڑیاں نال، جیویں کہندے نا چوڑیاں ددھ پیایا، اوہ والا حساب ہے نا کہ ڈراپاں نال اوہنوں وچاری نوں پیایا ددھ، لیکن فیر وی نہیں اوہ بچی۔ اوہنوں دوپہرے نوایا، انجیکشن وغیرہ لاؤن توں بعد ددھ پیایا، ددھ پیاؤن توں بعد گرمی بڑی سی تے اوہنوں نواؤن آ گیا سیم، نوا کے تے ایتھے ٹیوب ویل تے ای بنھ دتی۔ چھاں سی، موسم وی ٹھنڈا سی۔ نہیں وچاری رہی زندگی ایہدی، اینی کو زندگی سی۔ ایتھے وچاری دم دے گئی آپدا، ایتھے دم توڑ گئی آ۔ آہ ایہدا وچارا ہیگا وا راکی، ایہدا پوتا۔ ایہہ اودوں دا وچارا ماں دے آلے دوالے گیڑے کڈھی جاندا وا۔ ہن سیم نوں میں بولیا کہ یار چھیتی چھیتی فری ہو کے نا ایہنوں نپ دئیے، تاکہ پتہ نہیں مطلب عجیب جیہا لگدا کہ جدوں اک جانور نوں تسیں ہتھیں پالیا ہوندا نا، جدوں اوہنوں نکی جیہی نوں ددھ پیایا ہوندا تسیں، تے ایہہ نکی جیہی سی جدوں ایہہ آئی تے ایہنوں ددھ ددھ پیایا آپاں۔ تے پر چلو، جنا کسے چیز دی زندگی رب نے لکھی ہوندی آ، اونی ہوندی آ۔ انسان اپنے ولوں زور بڑا لاؤندا، پر جیویں ساڈے بہت پیارے چل گئے ہے نا، تاں اک جانور وی تہاڈا پیارا ہوندا، وفادار ہوندا وا تہاڈا۔ تے جدوں جانور جاندا وا یا کچھ وی، تاں ظاہری گل آ، افسوس ہوندا وا، اک گھاٹ جیہی محسوس ہوندی ہے نا۔ ہن میرے اکھاں سامنے اوہ چیز ہوندی پئی آ بار بار، جدوں کوئی بندہ ایتھے ہوندا سی تے سپرا چڑھدی موٹر سائیکل تے چن چن کردی ہوندی سی وی بندے نوں کتے بس میں پے پے کے وڈھ لواں، ہے نا، اوہ والا حساب کردی ہوندی سی تے اوویں فیر برا فیل ہوندا بندے نوں۔ باقی ہن صائم بس فری ہو جاوے ماڑا جیہا تے ایہنوں نپ دینے آں آپاں، دبا دینے کسے صحیح جیہی تھاں دے اتے۔ یار وچارے دی ماں مر گئی قسمے ہے۔ راکی، راکی، اوئے راکی۔ لے پا، پا مٹی۔ لو جی، الوداع سپرا۔ تینوں ماریا کٹیا۔ بھلیا چکیا معاف ہے۔ چلو اللہ حافظ جی، کوئی نہیں، خیر سکھ۔ صائم نا پرندیاں نال ہی لگا ہویا وا۔ ایہہ آ ہن چڑی آ کہ اک اڈ نہیں ہوندا، کدھر گئی؟ ایہنوں ہن کی کرن لگا واں؟ پتا نہیں کی ہویا۔ آوے نا۔ ہاں ہاں، اڈ نہیں ہوندا، پھڑ لے ایہنوں۔ دھیان نال، دھیان نال، سپ سُپ نہ ہووے کوئی چیز، پت پھڑ لا۔ ایتھے پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ بس، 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 ارے لے کے آ۔ ہاں، کی ہے مسئلہ؟ جانی تاں کٹیا گیا۔ ہیں؟ پکھے چ وجی آ۔ پکھے چ لگی۔ ایہنوں ایداں کر، ایہدے اتے نا پایوڈین پئی ہونی اندر۔ ہاں۔ ایہہ سپرٹ جیہا ہلکا جیہا نا۔ سپرٹ دی گل ہی نہیں۔ ہاں۔ کی کرنا؟ رکھنا پینا۔ ہیں؟ رکھنا پینا۔ تے ایہنوں پنجرے چ رکھ لا پت، تھوڑے دن صحیح کر کے فیر چھڈ دئیں۔ پورا ہی ہے نہیں، موڈھا ہی ہے نہیں۔ موڈھا ہی ہے نہیں اوہدا؟ ہاں، ایہہ نا اک پاسا ہی ہے نہیں، ادھرلا ہی پاسا۔ چل ایہنوں ایداں نا وی پنجرے دے وچ یا کسے چیز چ ڈک لا، ایہہ آ وی کوئی شے نہ لڑ جاوے یا تھلے پئی رہی نا، تے ایویں کسے چیز نے ایہنوں نا کھا پی لینا، سمجھ رہیا؟ ایہنوں سوہنے بڑے ہور رکھ لاں گے۔ اوہ میں لیا دوں تینوں۔ ایہنوں ایہہ آ وی جے صحیح ہو گئی تہاڈا چھڈ دیویں۔ ساڈی تے نہیں، نہیں مینوں لگدا یار، موڈھا ہے نہیں نا۔ چلو ویکھ لئیں۔ تے باقی لو جی، اج تاں کچھ نہ کچھ ہوئی جا رہیا وا۔ پہلاں ککڑی گواچ گئی، اوہ اپنی جیہڑی سی، اوہ صبح باہوبلی والی پھڑی پھردا صائم، اوہ گواچ گئی سی۔ آ ہن لبھی آ، اوہ کنک چوں پھڑ کے لیایا صائم، تے ہن اوہنوں چھڈیا ایتھے۔ آ چڑی دا موڈھا ہے نہیں گا۔ باقی چلو جی، اللہ خیر کرے۔ باقی دن اج دا ٹھیک سی، سوہنا سی۔ تہاڈے ساریاں دے روبرو آ، جیویں دا وی دن سی اپنا اج۔ تے باقی اج دا ولاگ کردے اینڈ۔ امید کردا تہانوں اج دا ولاگ ودھیا لگیا ہوؤگا تے ہوپ فلی تسیں انجوائے کیتا ہوؤگا ولاگ نوں۔ ہاں، سپرا تھوڑا جیہا واقعی مینوں وی ہیگا وا، لیکن چلو، رب دی کہندے ہوندے وی جو رضا ہووے۔ جانور آ، میں اوہی گل پہلے کردا کہ جدوں ساڈے آپدے اس دنیا توں جاندے آ، بے شک اوہ ساڈا آپدے جیہڑا کلوز ساڈے ہووے، کوئی انسان ہووے، کوئی جانور ہووے، کوئی وی پشو پنچھی کوئی وی ہووے، ٹھیک آ، دکھ تکلیف لازمی ہوندی آ۔ سو باقی ہر چیز اللہ دی مرضی نال ہی ہوندی آ، رب دی مرضی نال ہوندا ہر چیز، اسیں کچھ نہیں کر سکدے۔ سو بہت سارا آپدا تسیں دھیان رکھنا، خیال رکھنا۔ ہن آپاں ملدے آں صبح نویں ولاگ دے وچ، اک نویں ویڈیو دے وچ۔ تے دیو اجازتاں، رب راکھا جی۔